ساڈا رب کریم ہے. سلامت رہو، سلامت رہو. کوئی فرقہ وریت دی بات نہیں، کوئی سیاسی بات نہیں ہے، مینا نہیں، ناز نال فخر نال سارے گواہی دے لو ساڈا رب کریم ہے. بلند آواز نال پھر ایک باری ساڈا رب کریم ہے. اس کریم نے جدا اساں گناہگاراں تے کرم فرمایا ہے. نہ ساڈی نسل ویکھی، نہ شکل ویکھی، نہ عقل ویکھی، نہ رنگ تے ڈھنگ ویکھیا، نہ ساڈا قوم تے قبیلہ تے پنڈ ویکھیا، نہ ساڈے کردار و گفتار نو ویکھیا، نہ اعمال و افعال نو ویکھیا، نہ حرکات و عادات و سکنات نو ویکھیا. اس کریم نے فقط اپنے کرم نو ویکھیا ہے. انج دا کرم فرمایا ہے آپ بھی کریم ہے. اشال ثواب دے واسطے اللہ دے گھر چ اکٹھے آئے. پہلی بات ہے کوئی نام ہی بولے مرحوم بابو فیض احمد خان بلوچ دے بخشش واسطے اے مہینہ ہی کافی ہے. اے مہینہ اتنی قبولیت والا ہے. اسی اپنی حاضری لگوانی ہے. پہلے کریم دی صفت سن لو. کریم ہوندا ہی ہوئے جڑا سجن نو ہی دیوے دشمن نو ہی دیوے. اور ایک باری سارے گواہی دے ساڈا رب کریم ہے. اس کریم نے وڈا کرم فرمایا. آپ بھی کریم ہے. سانو قرآن عطا فرمایا. وہ بھی کریم ہے. سانو رسول عطا فرمایا. وہ بھی کریم ہے. خان صاحبان اور مرضی نال بولنا جے سانو علی عطا فرمایا. وہ بھی کریم ہے. میرے آقا دا سارا خاندان کریم ہے. میرے آقا دا سارا گھرانہ کریم ہے. جی جی اس خاندان دا جے کوئی جھولی وچے وہ بھی کریم ہے. جے کوئی جھولے وچے جی میرا دلہ خان صاحبان سارے نہیں بولنے پہنجے. اے بات ذہن چ نہ جاوے. شال ثواب دی محفل ذکر کیڑا شروع ہو گیا. جے اس ذکر دی ضرورت نہ ہوندی نماز چ درود نہ آوے. جنہ دے اتے نماز درود پڑھ دے جے انہاں دا ذکر پہ کرنا. سارا خاندان کریم ہے. میرے آقا دا سارا گھرانہ کریم ہے. اللہ کرے میری بات سارے تائیں پہنچ جائے. ہن بولو تے بھاویں نہ بولو مرحوم بابو فیض احمد خان بلوچ صاحب دی روح خوش ہو جائے گی. خاندان سارا کریم ہے پر حسین وکھرا کریم. سونیاں مسجداں اے مسجداں آباد کریم کربلا دا کرم. اذانہ پہ سننے آئے اے میرے حسین دا کرم. نمازاں پہ پڑھنے آئے کربلا دے نمازی دا کرم ہے. کلمہ پہ پڑھنے آئے اکبر دے بابے دی مہربانی ہے. گھر گھر قرآن موجود ہے. قرآن دی زیارت تلاوت پہ کرنے آئے اے میرے حسین دی مہربانی ہے. ہاں ہاں اے دین بچایا حسین. آج سال ثواب واسطے دعا واسطے بیٹھے جے اکٹھے ہو کے اللہ دے پاک گھر دے اندر اللہ کریم اس مہینے دا صدقہ بابو فیض احمد خان دے بیٹیاں دی عمر دراز فرمائے. اللہ اس گھر نو خاندان نو وسدیاں رکھے. آج یہ چار جی دکھ سکھ چ اکٹھے ہو جاندے نے حسین دا شکریہ ادا کیتا کرو. اے سال ثواب اے دعا رسم نہیں دکھلاوا نہیں ہے. اے دین دا حصہ ہے تے دین حسین بچایا ہے.
قرآن حسین بچایا ہے. تکلیف کرو گھنٹیاں والی بات منٹاں کریے. موضوع بڑا اوکھا جڑا میرے ذمہ لا دیتا گیا. اولاد والے بیٹھے نے قبلہ پیر صاحبزادہ صدیق الرحمان صاحب اولاد نہ ہوئے اولاد دیاں منتاں من دے نے اللہ پتر جو دے وے. بھائی ذوالقرنین صاحب پھر ایک نواں فکر ماں باپ نو شروع ہو جاندا ہے. پتر جوان ہوئے خوشیاں دے شیرے بننا میرے پتر دا گھر آباد ہوئے. ہاں خان صاحبان ہر ماں باپ دے دل دے اندر خواہش ہوندی ہے. تاریخ دا مطالعہ کر 18 جیٹھ دا محرم جمعہ دا دن 61 ہجری کڑکنی دھوپے لاندی پئی مسا اکبر دی چومک حسین فرماوینا گانا ضرور بنا تینوں پر دین نہیں بچدا ہے. اللہ اکبر. ایڈے سونے پتر دے کے دین بچایا. غازی ورگے بھرا دے کے ایک کلمہ بچایا. لو پیغام سنو بابو فیض احمد خان مرحوم دے اشارے ثواب واسطے ایک پیغام عرض پہ کرنا جتھے تائیں میری آواز جا رہی ہے اور کچھ بھی نہ کریں. جدا اذان دی آواز سنے حسین دے نانے دا کلمہ پڑھے آئی. تھوڑے بولے نہیں بھائی. کوئی شیعہ نال بات نہیں, کوئی سنیاں وہابیاں دیوبندیاں نال بات نہیں ہے. غیرت منداں نال حضور دے غلاماں نال جدا اذان دی آواز سن لیں. میری بات نو فرقہ وریت نہ لے جایا جے. لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھن والے نال بات پہ کرنا. جدا اذان دی آواز سنے ایک واری ضرور آکھیا کر حسین تیرا شکریہ. ایک باری سلام ضرور کیتا کر. اے دین بچایا حسین, اے کلمہ بچایا حسین, اے اسلام بچایا حسین. اللہ اکبر. ہن میں حق رکھنا اعلان کرن دا دین ہے عطا حسین دے ساڈے پیشوا حسین دے. دین ہے عطا حسین دے ساڈے پیشوا حسین دے. دین ہے عطا حسین دے ساڈے پیشوا حسین دے. دین ہے عطا حسین دے ساڈے پیشوا حسین دے. بہ گیا نبی دی پشت تے سبحان اللہ. بہ گیا نبی دی پشت تے اے ابتدا حسین دی. سبحان اللہ سبحان اللہ. واہ. اے ابتدا حسین دے ابتدا حسین دے ابتدا حسین دے ساڈے پیشوا حسین دے. آخری بندے تائیں توجہ فرماؤ. تسا میری بات تے اتفاق کر جانا ہے. کہنا کی چاہ رہے ہیں اے ساڈیاں دیاں دے سر اُتے ساڈیاں دیاں دے سر اُتے اج بھی ہے رضا حسین دی. اج بھی ہے رضا حسین دے ساڈے پیشوا حسین دی.
خوب توجہ فرما لئیے شعبان المعظم شریف دا مہینہ سارا مہینہ قبولیت والا ہر دن قبولیت والا ہر رات قبولیت والی اس دی پہلی فضیلت عرض کرا میرے آقا نے فرمایا الشعبان شہر شعبان دا مہینہ میں محمد دا مہینہ ہے تو جس نو حضور فرما دے نہ میرا ہے پھر ان دے ورگا کوئی نہیں ہو سکتا ابلا پیر صاحب میں کہتے جملہ کرنا چاہ جس نو حضور فرما دے نہ میرا ہے پھر ان دے نکتہ چینی نہیں کری دی اللہ دا قرآن ہے اے ایمان والیو میرا محبوب جیڑی چیز تو انہوں دے وے لے لو تے اے نہ پوچھو کرنا کی تے جیڑی چیز تو روکے اس تو اے نہ آکھو کیوں جس نو حضور فرما دے میرا ہے انہوں من لو چلو جی مرضی ہے تو آٹی منو بھی ہے جی میں منن دا حق ہے وہ دیاں پھر برابریاں نہ لبدے پھرو ترکڑی لے کے تول دے نہ پھرو اتنا ہی کافی ہے جو زہرہ دے بابے فرمایا میرا ہے اس مہینے دی فضیلت ہے اس مہینے دی فضیلت ہے سرکار نے فرمایا اے مہینہ میرا ہے تے ایمان والے دا حق ہے اس نو من جاوے اس دی عظمت نو عزت نو اس دے مرتبے نو کیونکہ سرکار نے فرمایا میرا ہے اگلی خصوصیت اس مہینے دی ہے کہ اس مہینے دا جو لفظ شعبان ہے اس دے حرف بھی پانچ نے نکتے بھی پانچ اللہ اکبر اس دی پہلی یہ فضیلت ہے یہ بابو فیض احمد خان دے اپنے مقدر ہیں بھائی جدے اشارے ثواب واسطے شعبان دا مہینہ آیا اس ماہ مقدس دیاں دو چار نسبتاں پڑھا تے جڑا حکم ہے دی تعمیل کراں کاوڑ نہ کریا ہے جڑا میرے نال وعدہ ٹائم اڑو مک گیا ہویا کداں دا چلو وعدہ گھٹ ہو جاندا لیکن اگلے نال پھر زیادتی اسی جتھے ٹائم دتا ہویا تھوڑے ٹائم میں زیادہ ذکر کر لئیے نسبتاں پڑھن لگا نسبت بھی تو کوئی چیز ہے نا مکے دی زمین تے سرکار دا قدم لگا سبحان اللہ تے اللہ فرما لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد میں قسم ہے شہر دی مولا کیوں فرمائے تے میرے یار دے قدم لگا جتھے محبوب دے قدم لگا اے بچے تے سٹوڈنٹ میری بات توجہ نال سنو جتھے محبوب دے قدم لگ جان اللہ اس شہر دی قسماں چکدا ہے اللہ کو تے اللہ دا گھر بھی موجود ہے اوتھے صفا مروہ ہے اوتھے حتیم ہے اوتھے حجر اسود ہے اوتھے مقام ابراہیم ہے اللہ فرما سونے تیرے قدم لگ گئے اے مکہ سی ہن معظمہ بن گیا اللہ سارے نو مکہ مدینہ پاک دی زیارت نصیب فرما کچھ آکو آمین اے ہونی 10 ایک دن تقریباً ہونے میں نے مدینہ شریف تو آپ سنا بھائی فکر اسلام صاحب ملے آن میں مسئلہ نبی سبحان اللہ مدینے دا نام سی یثرب بیماریاں دا گھر دکھاں دا گھر پریشانیاں دا گھر سرکار نے قدم رکھیا پھر بن گیا مدینہ المنورہ گھٹی اور کھانا بولنا ہوں انہوں تسی یثرب نہیں کہہ سکتے ہوں مدینہ المنورہ شفا دا گھر رحمتاں دا گھر برکتاں دا مرکز روشنیاں والا شہر وہی محبوب دے قدم نالین سمیت لگ جاوے عرش دے سینے تے وہ محلہ ہو کائنات محلہ زمین و آسمان دو ہی مقام نے جو محلہ نے ایک عرش محلہ ایک کربلا محلہ وہ دے نانے دے قدم لگے محلہ بن گیا آئے دے دو ترے دے قدم لگے تے محلہ بن گیا ہن ایویں انصاف کرنا نہیں وہ محبوب دے سونے سونے قدم لگ جان مکے دی زمین تے مکہ سارا معظمہ
بلکہ ایک جگہ سے تب نیاز نے فرمایا جعلت لی الارض مسجدا وطہورا، میں ساری زمین پاک سے کی تھی محبوب دے مبارک قدم نہ، محبوب دے قدم لگ جان مکے مکہ تل معظمہ انہیں بالا دا دھیان میرے لے کراؤ بھائی بیٹا میں تواڈے واسطے پڑھدا پیا، ایک قدم لگ جان یسرب وہ بن جائے مدینہ تل منورہ، ایک قدم لگ جان عرش تے عرش محلہ، چھڑ دے لڑائی جھگڑے فرقہ وریت وچ کچھ نہ پیا، گل سچی کر لئی کر تے من لئی کر تے سن لئی کر، اگر وہی قدم لگ جان ابو طالب دی جھولی ہے جو کی ہو جائے گی۔ تھوڑے بندے بولے تھوڑے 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 کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ بھائی مکے دیاں گلیاں بسم اللہ کر گلیاں چ قدم اللہ قسم پہ چکدا ہے، کوئی انکار تو کرے اس گل تو، اوتھے گلیاں دی قسم تے ساری زمین پاک، مدینہ منورہ عرش محلہ تے جن دی جھولی چ سارا محمد بیٹھا، جھٹ گھڑی نہیں، جھٹ گھڑی نہیں، 49 سال 11 مہینے 8 دن حضرت ابو طالب علیہ السلام تیرے تے میرے پاک محبوب نو ہاں نال لائی رکھا۔ اللہ ہی جان دئی ہو بابا کتنا پاک ہے، اللہ دی قسم انہیں بلوچاں مینوں کوئی نہیں سوری، نہ کسی مولوی نو سوری نے بھی وہ بابا کتنا پاک ہے، اللہ دی بارگاہ کتنا قبول تے مقبول ہے، بھئی ان دے منہ چو نکلے لفظ اللہ اتھاؤں قرآن شروع چکر ایک ادھے جہان دی رحمت نہیں، سارے جہانہ دی رحمت جن دی جھولی ویچے کدی کندھیاں تے کدی سینے تے انہوں ابو طالب آنے جن دی نسل اچ قیامت تے سید ہے۔ او بابا قیامت تے سیدہ تے صدقہ حرام ہے، اے جن دی نسل تے صدقہ حرام ہے، کوئی اندازہ کر سکتے ہیں بابا نواب کھیڑا ایمیں کوئی ہٹ دھرمی تو آکھی رکھے تو دی اپنی مرضی، اے ٹھلا جا گویڑ تو تسی ڈیرے سبائے کے لا لوے آئے نا بھئی جندہ بھتیجا نبی ہوئے تے پتر علی ہوئے تے پوترے حسنین ہوئے تے نو بطول ہوئے، کیا بات، اے جندہ پتر جو مولا ہوئے، پتہ نہیں کیا شک پایا گیا تھا، بسم اللہ کرم حضرت ابو طالب علیہ السلام، سبحان اللہ بات لمبی ہو گئی، اے مہینہ عرض کر رہے سی، سرکار نے فرمایا میرا ہے، اے مہینہ اور اس مہینے دی نسبت عرض کرنے لگا، لفظ درانا نہ پہ جاوے مہربانی کریا، وقت نہیں اجازت دے رہا۔ ماہ شعبان المعظم شریف دی پہلی تاریخ جناب حضرت سیدہ طیبہ ثانی زہرا نائبۃ الزہرا شریکۃ الحسین کفیلۃ العباس عقیلہ بنی ہاشم جناب حضرت بی بی سیدہ زینب پاک سلام اللہ علیہا بنت حضرت مولا علی علیہ السلام دی آمد یہ ذکر ہے بھی میں ترلے کرنے توڑے بھی بول رہا اس پاک بی بی دی آمد جیدہ نام ہی زینب، اور میں اسی صحیح کے لفظ دے بولا تو شام دچے ہو جی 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 بسم اللہ کرام قبلہ پیر صاحب ایک جملہ کردہ چلا زینب باپ دی زینت، حالانکہ بیٹا باپ دی زینت بندا ہے، بیٹی ماں دی زینت، کائنات وچ واحد بی بی جڑی باپ دی زینت ہے، باپ بھی ہو جڑا کلے ایمان ہے۔
آپ دی بارگاہ اقدس دے اندر نظرانہ پیش کراں تے جلدی نال بات دعا تک لے چلا کہنا کی چاہ رہا ایمان کی قسم مظہر ایمان ہے زینب قرآن کی قسم بولتا قرآن ہے زینب ایمان کی قسم مظہر ایمان ہے زینب قرآن کی قسم بولتا قرآن ہے زینب ایوان یزیدی کی جو بنیاد ہلا دے ایوان یزیدی کی جو بنیاد ہلا دے ہر دور یزیدی میں وہ اعلان ہے زینب قرآن کی قسم بولتا قرآن ہے زینب اس ماہ مقدس دی 3 تاریخ حضرت امام حسین علیہ السلام دی آمد اللہ پوتر دیندہ ہے مبارکہ نہیں دیندہ حسین دی او ذات ہے جن دی آمد تے اللہ مبارکہ دیتی ہیں جنہ کو بیٹے نہیں اللہ نے ایک بیٹے عطا فرمائے اس چاند دی 4 تاریخ نو شہنشاہ مملکت وفا حضرت غازی عباس علمدار دی آمد لاہور میں واپس اتھے یان لگا توجہ کرنا اس مہینے دی 5 تاریخ حضرت امام زین العابدین علیہ السلام دی آمد 7 تاریخ نو شہزادہ قاسم ابن امام حسن علیہ السلام دی آمد 11 نو شبیہ مصطفیٰ میرے حسین دے یوسف دی آمد شہزادہ علی اکبر دی آمد تے آج کی بار سی جی شمار تے دمی منگل تے کل دی رات شب برات حساب لا لو ہاں شب رات چلیاں پٹاکے نہ چھڑیا قرآن پڑھنا عبادت کرنی صبح تنا تو آڈے پاسے بھی ہوش نہیں میں بھی مولوی ہیں ساڑھے پاسے ہون دھمی یا نماز پڑھینی نہ فجر شروع ہو جانا کام آج رحمتاں والی رات برکتاں والی رات عظمتاں والی رات جاگن والی رات منگن والی رات قبولیت والی رات کوئی شک نہیں بہت قبولیت والی یہ رات اگر آ گئی نا زندگی دے اندر ضائع نہ کریا اس رات دا ایک گھڑی بھی جاگ لینا کئی سالاں دی عبادت تو بات ہے اس رات نو عبادت کرنی اور پھر خصوصاً قبرستان جانا حضور دا فرمان بھی سنت بھی ہے یہ رات ضائع نہ کریا اچھا ہون اگلی گل میں دکھ نال کروں دکھ نال تو اڈے کے دکھ کٹوں شب رات دا اعلان تا کر لے 15 دی رات دا تے بالا نو یاد کرا چھکی سانو مولوی نو حلوے دے حوالے نال یاد بالا نو پٹاکیاں دے حوالے نال یاد ٹھیک ہے نا تے سیانے بندیاں نو قبولیت دے حوالے نال یاد 15 دی رات سارے نو یاد ہے نا کوئی گل نہیں نہ بولو نہ بولو بندہ سودا سوتر گھر لے کے دینا ہوئے روز مرہ دا کسی بھول نہیں جانا لے جب تمہیں تسی بھول جاوے آج تاں بھی شام نو سیویاں یا حلوہ گھر پکا پہ ہو ہر ذہن وچ بھی رات اس طرح دی اے رات سارے نو دس لئی 15 دا دے کیوں نہیں دسیا بھلا کیا سیال بھی چاہے 15 شعبان دا دن حضرت امام محمد مہدی علیہ السلام دی آمد ہے میرے بھائیوں بزرگوں دوستوں بچیوں توجہ فرما 4 شعبان 26 ہجری جناب حضرت کمبر فرمائے نے مسجد نبوی شریف دے اندر مولا کائنات تاجدار حلت وارث انما مولا مشکل کشا شیر خدا سیدنا علی المرتضی کرم اللہ وجہ الکریم آپ تشریف فرمانے 4 چفیرے غلام لگدا ان جہاز میں تاریاں وچ چن سونا پہ لگدا آواز و نصیحت فرما رہے ہیں
بندہ کایا جلدی نال اس ڈاچی نو بچھایا مسجد دے دروازے دے باہر اتریا سلام کیتا مولا کائنات نے فرمایا بندہ خدا کیویں آیا ہے او آندا یا علی تسی میرے نالوں بہتر جان دے نے میں کیویں آیا اچھا بیٹھ جا کمر جی مولا جا گھر دستک دے فضا نو آگ فلاں جگہ تے تھیلا پہ پیسے والا وہ میری بیٹی نو کھچا دے کمر کے دستک دیتی جناب فضا آئیاں پیغام پہنچے پاک بی بی نے تھیلا چاہ دیتا لیا جناب فضا دے چہرے تے خوشی دے آثار جناب کمبر ہن اس گھر دے جڑے نوکر ہیں اتنی تو معرفت رکھ دے نہ چہرے نو ویکھ کے دس دے سبحان اللہ بہن فضا تیرے چہرے تے خوشی خیر ہے ہاں خیر ہے علی دے گھر بیٹا ہویا ہے تے جا کے مولا کائنات نو پیغام دے کہ جناب دی بیٹی دا فرمان ہے اللہ نے تو بیٹا عطا فرمایا او دا نام تجویز کرو جناب کمبر آئے تھیلا پیش کیتا مولا کائنات نے تھیلا نہ کھولیا نہ گنیا نہ ڈٹھا نہ ویکھیا اس گل میں آنا مانگو نہ کڑ جڑی دے کے گن دے نہیں مصیبت پئی ہے کو سانو اسی منگ دے انہاں کول جنہ پینسل پہلے رکھی ہوندی اس بوئے تو منگ جتو ادنا جی بھی خیرات ملے تو ولایت مل دی ادنا خیرات وہ تھیلا چ دیتا اسے رابی نو لا بھی بیلی لے جا اے موک جا بھی تو موڑ آ جا کمبر تیرے چہرے تے رونا کہ خیر ہے جی مولا مبارک ہو بھی اللہ تو بیٹا عطا فرمائے تے جناب دی صاحبزادی دا حکم ہے کہ اس شہزادے کا نام رکھو مولا کائنات مسکرا کے فرمایا تھا نے کمبر جاندا نہیں ہوں آن والا کتنا عظیم بیٹا ہے میں آپ جاننا مولا کائنات آئے گھر جناب حضرت سیدہ طیبہ ثانی زہرا بی بی سیدہ زینب پاک سلام اللہ علیہا بھران چاہے ہوئے ہتھاں تھے بھی کیا بھی سونا کہتا سرکار تشریف لے گئے بابا جی مبارک ہوئی اللہ پتر دیتا ہی پاک بی بی ویندیاں رہیاں غازی دا چہرہ گلاں کر دیا رہیاں باپ نال مولا کائنات نے فرمایا ویندی عباس دا چہرہ پئی اس بچے دا چہرہ گلاں میرے نال پی کرنی ہے میرے ول ویکھ کے گل کر بابا میں اے دے وچوں ہی بابا ویندی ایڈا سونا بابا جی مہربانی فرماؤ اندے اذان ہوئی پڑھو تکبیر ہوئی پڑھو ادا نام بھی رکھو ایک کانے چے سجے کانے چلان کھبے تکبیر اور واری آ گئی نام دی وقت بڑا ہویا جاندہ کی کریے لیٹ کر لیندے نے آپ تسی اللہ اکبر بابا جی نام مولا کائنات نے فرمایا میری بیٹی ادا نام توجہ ہے سارے ہیں ادا نام تیری اماں بطول رکھ گئی کیا کہنے کی سمجھی کھڑا کوئی عام نام ہے عباس تھا بابا جی میری اماں دا نام کی رکھے ہے مولا کائنات نے فرمایا تیری ماں مجھے دا نام رکھے آئے میرا نام علی ہے علی دی عین لے کے بطول دی بے لے کے احمد دی الف لے کے حسنین دی شین لے کے عباس عباس اے نام کوئی عام نہیں ہے پنج تن پاک دے مرکز دا نام ہے عباس اللہ اکبر پھر آپ دے جتنے الکا بات نے اور کتنے فضائل پڑھا ٹائم تے ہے کوئی نہ بھائی اے جتنے الکا بات نے اونا چاہتا ہے کہ لقب کمرے بنی ہاشم حضرت غازی عباس دے جو الکا بات نے اونا چاہتا ہے کہ لقب کمرے بنی ہاشم دا چند کیا بات ہے اے اوش خاندان چند نہیں جس خاندان علی اکبر ہے
ہوں لاکھ حساب ہے اس مہینے کا بڑا ایک باری بھی رمضان شریف بڑی عظمت والا کے آ رہے اس ہر بندہ احترام کرتا ہے، روزہ رکھے تو پاویں نہ رکھے احترام ضرور کر دے۔ رمضان شریف کی فضیلت وہ ایک رات ہے جی جو بے پناہ عظمت اور رفعتاں دی مالک لیلۃ القدر۔ لیلۃ القدر دی عظمت دی وجہ کیا ہے؟ اس رات نزول قرآن ہے، اس رات قرآن نازل ہویا ہے۔ جس رات ایک قرآن نازل ہوئے وہ لیلۃ القدر، تو جس مہینے کئی قرآن نازل ہوئے۔ اس ویڑے جس خاندان ایک چان نہیں کئی چان ہیں۔ ایک اشارہ کریں لگا صاحبزادہ صاحب اللہ تھوڑا پیار قبول فرما، بھائی ذوالقرنین صاحب اوان انہوں نے والد گرامی نو اللہ صحت عطا کرے، آگو جا آمین۔ آل عبد مناف کمرے آل عبد مناف حضور دے دادا جان حضرت سیدنا پاک عبد المطلب علیہ السلام۔ نمبر 2 کمرے حرم حضور دے ابا جان حضرت سیدنا پاک عبداللہ علیہ السلام حرم دا چان حضور دے دادا جان آل عبد مناف دے چان۔ اگے کمرے بطحا حضرت ابو طالب علیہ السلام بطحا دا چان۔ کمرے رسالت زہرا دا بابا رسول اللہ میں چان۔ کمرے امامت مولا کائنات جی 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 کیا بات ہے۔ ایک کوڑیاں وچ ہوئے نا کچھ سونا تے ہور گل ہوندی اتنے چنا دے وچ کوئی کمرے بنی ہاشم ہوئے تے انہوں غازی عباس ہاشمیاں دا چن۔ مولا کائنات نے غازی عباس لمدار مچایا ہتھاں تے سارا ویڑا خوش ہے، سارا خاندان نہیں نہیں مینوں آکھن دو گلیاں بازار مدینے دے خوش، اپنے تے اپنے رہے بیگانے بھی خوش ہیں۔ اور سارے دی زبان تے کوئی لفظ ہے بابو فیض احمد خان مرحوم دی روح نو اشارے سوا واسطے پڑھنے لگا گھر علی دے آیا غازی پیر دھرتے تے پایا غازی، گھر علی دے آیا غازی پیر دھرتے تے پایا غازی۔ ویسے سارے بول سکتے نے گھر علی دے آیا غازی نہیں زیادی کرنے لگا سن دے چلو شبیر و شہبیر مسکرائے دوویں ویرن دے کول آئے، دوویں رل کے چایا غازی پیر دھرتی تے پایا غازی۔ جڑے حالے بھی نہیں بولے نے موڑ سن لو عباس کوئی عام نام نہیں ہے، عباس دیو ذات ہے۔ بھائی فلک شیر سیالوی صاحب بڑا بڑا جملہ کہنے لگا جسنو بیک وقت 3 امام لوریاں دے او دا نام عباس ہے۔ نعرہ حیدری ایک باری پھر پڑھیا جو سبحان اللہ۔ کیڑی ساؤنڈ سبحان میں ہلکی جی آواز اور چکو اللہ تعالیٰ ساؤنڈ سمیت کربلا لے جاوے۔ بسم اللہ کر میں تو نکلے لگے میرے کو ساؤنڈ لگی تھوڑا ادار کر رہا ہے۔ اللہ اکبر ایک باری پڑھو سبحان اللہ۔ اے بزرگ جڑے بیٹھے نے چٹیاں داڑیاں والے اللہ دوترے پوتریاں دیا خوشیاں نصیب کرے، اللہ وسطیاں رکھے پورے پنڈ تے اللہ رحمت فرمائے۔ انہاں دی نظر شیر کرنے لگا علی دے ویڑے خوشیاں نہیں آیا ہورا رل کے درشن آئی، توجہ بچ بکی دے زہرا راضی بکی دے زہرا راضی پیر دھرتی تے پایا غازی۔ اللہ اکبر۔ اگلا شعر
بی بی دے بھرا حسن تے حسین ورگے ہوئن اللہ جانے عباس دا مقام اس بی بی دے سامنے کی ہے کیا بات ہے سبحان اللہ چاکے زینب خوشیاں مناوے لاکے ہانا لوری سناوے انگلی پھڑ کے ٹرایا غازی پیر دھرتی تے پایا غازی غازی دا منہ چم کے بی بی پاک کی فرمے دیا نے کہنا کی چاریاں توجہ کر لینا وفادہ بن کے آیا قرآن رب نے کیتا وڈا احسان مان میرا ودایا غازی پیر دھرتی تے پایا غازی پھر حسین فرمیندے نے ماں جائی منزلہ اوکھیاں سفر لمبا ہے لمبا ہے تو بطول دی دیئے ویڑے جو کدی بار پیر نہیں رکھے آئی بسم اللہ کرام بس دے رہو لمبا سفر ہے منزل دور دیئے تو میرے نال نہیں جانا بی بی پاک خاموش ہو گئیاں جدا غازی نو چاہے غازی دے چہرے تے نظر پئیے بی بی پاک غازی والوے کے کی فرمے دیا نے محافظ آیا بڑھ کے ردا دا ساتھ چھڑ سانا ہون پھرا دا واہ واہ واجبہ سلامت رہو محافظ آیا بن کے ردا دا ساتھ چھڑ سانا ہون برادا کیوں میرے سر تے سایہ غازی پیر دھرتی تے پایا غازی میرے سر تے سایہ غازی پیر دھرتی تے پایا غازی میرے سر تے سایہ غازی پیر دھرتی تے پایا غازی وقت گزردا گیا رتاں بدل گیا ہو گیا غازی جوان چھڑ دیتا زینب مدینہ لگ گئے ڈیرے کربلا اللہ اکبر غازی ہزاراں لکھاں یزیدیاں دے وچ گھرے ہوئے حملے روک بھی رہے نے اپنا دفاع بھی کر رہے نے گل اس نوبت تے آ گئی ایک بازو کٹے آئے معافی دیویں حکم دی تعمیل بھی کر رہے ہیں تو وقت بھی تھوڑا ہے دوسرا بازو کٹے آئے غازی زین چھٹی کیفیت کی آئی حرک وس پئی ہے بابو فیض احمد خان مرحوم دی روح خوش ہو گئی ایک قبولیت دیا گھڑیاں نے زین غازی چھٹیے زمین تے آئے کیفیت کی آئی دل تے ہاتھ رکھ سننا ہے کٹ کے بازو آیا زمین تے اوکھی بن گئی پردہ نشین اللہ تھوڑے آنسو قبول کرے کٹ کے بازو آیا زمین تے اوکھی بن گئی پردہ نشین تے بی بی رو رو کے کی آندی آئی ہون تے آ جا پیو جایا غازی ہون تے آ جا پیو جایا غازی پیر دھرتے تے پایا غازی ہون تے آ جا پیو جایا غازی پیر دھرتے تے پایا غازی اللہ اکبر بی بی پاک دی زبان تے لفظ کیاں غازی دیاں وفاواں غازی دیاں محبتاں قبلہ صاحبزادہ صاحب سے شیر اس بات تمام ہو جانی ہے رو رو کے آنکھیں بہنا دمانے اچھا راسی تیرا نشان
سبحان اللہ رو رو کے آکھے بہنا دمانے اچا راسی تیرا نشانے تین ساتھ اجدان نبھایا غازی پیر دھرتی تے پایا غازی تین ساتھ اجدان نبھایا غازی پیر دھرتی تے پایا غازی حسین تمان سکینہ دا وستے رہو تے مارے کوفیاں ظلم دے تیرے لے آسرا تشیاں بالا دا اٹھی رو رو کے ہمشیر تے بی بی رو رو کے آندھی آئے اسی پانی پی پی رج گیا ہونا آجا سونا ویرے اگے اکبر زور مکا چھڑیا روندہ بیٹھا شبیر راضی زمین تے میرے حسین آئے پھرا تائیں یہ بھی میں چھڑ دیتا جو حسین پہنچے کی میں یہ تو جندہ کو بچھڑے ہو نہ پوچھو نا تے غازی دی کیفیت کی آئی تھی متھا زمین نہ لگا بڑا ہی سنبھل کو سنیا دو چار جملے نے بات موک گئی میرے حسین بھیرانو سر تو پکڑ کے نا انج کیتا نہ سدھیاں منظر سامنے رکھا زمین ہل گئی ایک باری غازی دی اکھاں چ تیر میں پڑھ لیا تو تساں سن لیا اساں سمجھ لے سانو قرآن بازاروں ملے تے کلمہ مولوی پڑھایا چاہے ویک بچنا کے ڈاؤکھا پہ گل کر لینی سوکھی غازی دے اکھاں چ تیر وڈے جگریاں والے سید و تیر چھکے خون پھرا دا سر جھولی چ رکھے ہوئے اکھاں نو صاف کیتا تے میرے حسین پھرا دا منہ چم کے فرمائیں عباس کی حال ہے تے غازی ہنس کے آندا ہے مولا میں ٹھیک ہاں اس تو تہار سونا کیڑا ہوئے میرا سیر ہے تیری جھولی عباس ہونے تا بھرا ساتھ چاہ غازی ہو کے آندا ہے میں کوئی حسن ہوں تینو بھرا سدے تا حسن تینو بھرا سدے تا زینب تو بطول دا پوتر ہے میں تیری ماں دی کنیز دا پوتر میں آندا ہوں نا پھرو کے آنے ہوں اگر حسین دی محبت تے مودت دا ول سیکھنا ہی تے پھر حضرت غازی عباس تو سیکھ پھر کیا وریت دروڑیاں چھ نہ پاؤ شیعہ سنی دی راند گھت کے تے اس بوئے نو نہ چھاڑ پویں حسین ساڈے رسول دا پتر ہے میرے حسین فرمائے نے عباس کوئی خواہش ہوئی تو دس میں پوری کرام ترائے خواہشیں دسی نے غازی سن لو راضی ہو جا پہلی خواہش برداشت کر سکتے ہیں تو میں پڑھا غازی آندا مولا پہلی خواہش میری ہے میری لاش خیمے نہ میں تیری دھی نال وعدہ کر کے آیا پانی دا جلدی نال پڑا دوسری خواہش اپنا پیر اس سمانے کو اتھے رکھا دے ہوئے سمان اتھے رکھا دے میرے علمے کو مو گئی بات اپنا پیر مبارک نلین شریفین سمیت میرے چہرے تیرا میرے حسین فرمائے دے میں کیوں مولا جدا میں باپ دی بارگاہ پہنچا گا میرا باپ علی پوچھے گا باس میں تینوں منگے آدھا محرم کان
حسین دی خدمت واسطے دس کیتی ہے میں اکثر کیتی بابا اکسی سند وکھا میں تیری جتی دا نشان وکھا بس دے رو وعدے دے مطابق آخری خواہش راضی ہو جایا ہے آخری تے تیسری خواہش کی ہے مولا تیسری خواہش میری ہے جدا میری روح کف سے انسری تو پرواز کر جائے میری لاش یزیدیاں دے حوالے کر دیویا میرے حسین فرمیدے نے کیوں مولا میں کل سندا پیا ایک کمینے آدھے آئے نسا حسین دی لاش دے گھوڑے بجا میری لاش نہ دے حوالے کر کے میرا پیغام دے آجے جتنے گھوڑے بجا میری لاش حاضر حسین دے جسم تے گھوڑے نہ بجایا جے ماں اوکھا پال دی رہی او بطول دا پترے میری لاش نہ دے حوالے کر دیویا میرے حسین کوشش پہ کر دینے چاون دی کوشش پہ کر دینے کیفیت کی آئی ایک جملہ کی میں برداشت کرے آئی ایک جملہ پڑھنے لگا غازی دی کیفیت آئی یہ پیرا والو چاوین سر والو ہتھاں تو نکل جا نہیں سب کا لفظ رکھنا غازی دا پورا جسم ایک تا زخم نہیں ہے پیروکیاں والے ہوں پورا جسم کیمہ بن گئے 2016 میں خطاب کیتا حضرت غازی عباس دی مزار دے سامنے کھڑے سردار دے چھوٹی جی مزار جی میں 7-8 سال دے بچے سنے قد بڑا لمبا حضرت امام زین العابدین علیہ السلام کے لوگاں سوال کیتا چاچا تیرا قد لمبا قبر چھوٹی کیوں ہے روک فرمیندے نے جتنا لتا جتنا ملے کوشش کی تھی میرے حسین چاوڑ دی جدہ غازی محسوس کیتا حسین دے ہاتھیں رو کے میرے حسین دی بارگاہ چ غازی نے قرض کیتی یا گل سن لو اللہ تواڈے آنسو تواڈیاں چیخاں قبول فرمائے غازی رو رو کے آندا ہے میری لاش نہ جام اکبر نہیں تھے عباس نے رو فرمایا غازی آندا ہے میں ویداریاں تائیں ٹیک کے تلیاں بہو اوکھا اکبر بہو اوکھا اکبر چاہیا آخری دو لینا دل تے ہاتھ رکھ کے سنیا جے اے تیرے گل وچ اکبر بائی پائن تیرا پترا ساتھ نبھایا میری یہ مجبوری میرے بازو کوئی نہیں آجا کے لڑتی اللہ میری تو حاضری قبول